ہے نا اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر انہاں دی کچھ نشانیاں بیان فرمائیاں ہن میں پڑھنا ہے قرآن تے تسی ہاتھ چوک کے تے اونچا جے بولے جے سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا وعباد الرحمن الذین يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون لقالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار يستغفرون إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا اللہ نے ارشاد فرمایا کہ جڑے میرے بندے نے وعباد الرحمن اللہ نے فرمایا وہ جڑے رحمان دے بندے نے وہ میرے تو اینا ڈر دے نے کہ جدو زمین تے چل دے نے نا تے انہاں دے زمین تے چلن دی پیران دی جتی دی آواز بھی نہیں آتی وہ جدو زمین تے چل دے نے تے آکڑ کے نہیں چل دے وہ پیر اٹھا کے چل دے نے جدو بھی انہاں دے نال کو جاہل گل کرے تے وہ کہندے نے کہ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ نے فرمایا بس سلام کر دے نے بس سلام کر دے نے تو اللہ فرماتا ہے کہ انہاں دی نشانی اے وے کہ وہ رات نو اٹھ کے میری یاد دے وچ کھڑے ہو جاندے نے میرے کول استغفار کردے نے میری عبادت وچ اپنی رات تے وقت گزاردے نے اے او ولی نے کہ جنہاں دی راتاں اللہ دی یاد دے وچ گزردیاں نے عارفان سلطان حضرت صفی سلطان باہو رحمت اللہ علیہ آپ نے جدو انہاں ولیاں دی شان ویکھی نا کہ وہ نے جڑے رات گزار دے نے اللہ دی یاد دے اندر تے آپ نے بڑا مٹھا جا ترجمہ فرمایا ان آیات دا سنا دیا جے تسی ہاتھ چوک کے بولو گے سبحان اللہ دے عارفان دے سلطان نے فرمایا رات دی رتی انانی بنایا فسانی ہو کر عبادتیں کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہو میں قربان اتنا تھی باہو جنا ملے عارفان سلطان نے فرمایا کہ ایسے نے کہ انہاں نو رتی نیند نہیں آندی بولو سبحان اللہ ایسے میرے بندے نے جنہاں نو رات نو رتی نیند نہیں آندی میں ایسے لوگاں نو ویکھیا کہ جڑے رات نو سو